خزائن العرفان سید نعیم الدین مراد آبادی کی تفسیر اردو دے اندر ملدی اعلی حضرت دے شاگرد اعلی حضرت بریلوی دا خاص خلیفہ آپ دی تفسیر پڑھ کے ویکھ انہاں لکھیا وے کافر لوگ آکھدے سن سانو دنیا دا علم جڑا حقیقت جہالت اے ہوئی کافی ہے او دے تے اتراندے سن نبیاں دے علم دا مذاق اڑاندے سن نبیاں دے دین دا مذاق اڑاندے سن اللہ سونے حاق بہم ما كانوا به يستهزئون ولہٹا ماریا رب دے عذاب نے کوئی زلزلے نال کافر مرے کوئی آندھی طوفان نال مرے کوئی اتو پتھر برسن نال مرے کوئی جبریل امین دی چیخ نال مرے برباد کر سٹیا عمارت خالی مرسن والے بندے نہیں سن قرآن پڑھ کے ویکھ اج حقیر اسی طرح سمجھیا رب دے عذاب آنے شروع ہو گئے ہوندی سی اوتھے 11ویں دا ختم بھی ہوندا سی مظفرآباد کشمیر سرحد بڑا کچھ ہوندا سی نمازاں بھی پڑھی دیاں سن پر اندر کفر وڑے پے سن اللہ دے قرآن حدیث نو پڑھن پڑھاون دے قابل نہیں سن سمجھدے ہر ایک یہودی دی تعلیم بغیرتی دے اوتے لگا کھڑا سی بےمانی شیطانی دے لگا کھڑا سی وچ وسن والے جے کوئی ہے سن تے او بھی آندے سن ٹھیک او بھی چپ سن متھے دے وٹ نہیں سن پاوندے رب وحدہ لا شریک دا قانون ہے بحقی شعب الایمان دی حدیث ہے میرے پاک نبی فرمائے اللہ تعالی نے جبریل نو فرمایا جبریل فلانا شہر غرق کر دے عرض کیتی مولا تیرا ایک نیک بندہ وچ وسدا ہے رب نے فرمایا اونوں ہی چال ہے مولا کیوں فرمایا میرے خلاف کام ہوندے سن او کدی متھے تے وٹ نہیں سی پاوندا سبحان اللہ کدی آپ وٹ پائے نے دھی پتر جو وٹ کی پائے نے ساڈے وٹ پہ جدو دین بیان ہوئے جدو سچی گل بیان ہوئے نا پھر وٹ متھے تے بھی پیندا ہے تے اندر بھی ساڑی جاتا ہے کدو مول بھی لاتا نے بتاؤ مواتا ہی نہیں آگ ہی پھٹی جاتا ہے ہوں ایک حدیث سناوا تے گل مکاوا سناوا بولو جیندیاں بول سبحان اللہ کی یاد کرے گا میرے کو عمل تے میرے کو نہیں ہو سکتا چلو سناو جو گا رواں جیندیاں بول سبحان اللہ بول صدقے جاواں تو سمجھی بیٹھے اساں جو مرضی پکراں گے ایک 11ویں والے دی کھیر کھاواں گے فرید دی دال پیواں گے آپ بچے بچائے ہیں دال بابے دی سانو تن لین دے شرادی گل پھر دس لئی شرادی گل صدقے ہاں جی میں ہونا دو کماں دی بڑی عاشق قوم ہے ساری ایک چومن دی ایک تنن دی بابے فرید دا دربار چومنا ہوئے نا حق فرید 10 بندے مر گئے ایک چوم کے پیا مونج کٹی تھی نہ ہی چوم چنگا ہے تھلے دا سچی کھڑا اتو چڑھ کے تے سبحان اللہ اس عاشق فرید تو صدقے بابا فرید بھی آندا ہونا میں تے فریدا تو پکا یزید مونج کٹی تھی بندے ماری جانا تے دربار میرا پہ چومنا ہے توجہ نہیں فرمائی اچھا تو اتوں لنگر ہوئے نا لنگر ہائے مڑ تنر دی شاہ آئیے ایمان نال 5 لفافے تھلے سٹن گے 1 لفافہ بوجھے انہیں ہے کہ نہیں اج تیرے کی تھی تیرے
میرے نال نہیں ہر تھان سے ہوتی ایمان نال توجہ نال بول سبحان اللہ وہ سجنا چمن تنن نال نہیں بچتا بندہ ہاں اج کل تے کرامت اس قوم بنائی ہوئی ہیں کیونکہ تنن دی کھاون دی بادشاہ جو ہوئی ہے اساں مڑ کرامت بنائی ہوئی ہیں رکھ صحیح فلانا دربار والا ولی ہوئے ہوئے بڑی کرنی والا ہی وہ کیویں جدو جاؤ لنگر کھلا جدو جاؤ بابا مرے کرامت کھاون والی یاد کیتی ہے اور کوئی کرامت یاد نہیں ہوں سن حدیث رسول سن صلی اللہ علیہ وسلم بول چا سبحان اللہ صدقے جاواں میرے پاک نبی سرور صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا ابو ہریرہ روایت کردے نے عزت تو خد الفے اوتے والا غنیمت دا مال جڑا کافراں دے کول لڑ کے حاصل کیتا جاوے انہوں جدو اپنا مال ملکیت سمجھا جاوے گا بنایا جاوے گا تے وڈے لوگ ہڑپ کر جان گے ول امانت تو مغنما امانت نو امانت کوئی رکھے گا تے مال غنیمت سمجھ کے کھا جان گے کوئی امانت کسے کو رکھے گا تے نہیں چھڈن گے اپنے مال سمجھ کے پیو دا ملک تے امانت کھا کے نس جان گے و زکات تو مغرما زکات نو چٹی سمجھن گے چٹی سمجھن گے جویں چٹی دیندے آ مصیبت پیندی ہے مصیبت انہاں نو پوے گی زکات نہیں دین گے چٹیاں سمجھن گے وا تول مال غیر الدین علم سیکھن گے دین واسطے نہیں دین واسطے نہیں دین واسطے نہیں یہ تفسیر شرح شیخ عبد الحق محدث دہلوی پہ فرماندے نے علم نہ برائے دین و ترویج شریعت و قصد عمل و تقرب حق بلکہ برائے تحصیل دنیا و جاہ و عزت و تقرب ملوک علم حاصل کرن گے دین واسطے نہیں شریعت پھیلانا واسطے نہیں عمل واسطے نہیں حق دے اللہ دے قرب قریب ہونے واسطے نہیں بلکہ دنیا حاصل کرن دی خاطر عہدہ پاون دی خاطر عزت پاون دی خاطر بادشاہاں دے نیڑے نوکریاں لین دی خاطر اس واسطے علم پڑھن گے فرمایا واتا راجل امراتہ بندہ اپنی رن دی گل منے گا واقع امہ اپنی ماں دی نافرمانی کرے گا ادنا صدیقہ اپنے یار نو نیڑے کرے گا لیکن اب اصحابہ اپنے پیو نو پرا کرے گا یاراں دے نیڑے پیو تو نفرت کھاوے گا میرے پاک نبی دا فرمان ہے ظہرت الاصوات فی المساجد مسجداں وچ شور شرابے ہون گے اچیاں آوازاں ہون گیاں دنیا دیاں بے مقصد گلاں بہ بہ کے کیتی جان گے میرے پاک نبی نے فرمایا وساد القبیلہ فاسقہم جڑا قوم برادری دا جڑا وڈیرا ہوئے گا او کمینہ تے فاسق فاجر بدکار ہوئے گا سندا جاؤ کتھے رہے ہاں اساں سمجھیا وے اٹینشن سٹنڈے ٹیز دے نال اساں بچ جاواں گے نہیں جو پڑھاں گے ساڈے نال رب کچھ نہیں کرے گا بس سجنا یہی علم یہی روشنی یہی نور یہی ترقی جڑی بندے نو اس جہان چ آباد رکھے اتنے بھی رحمت لے جاوے قبر چ رحمت لے جاوے حشر دے اندر بھی عذاب تو بچا لوے وکان زعیم القوم ارذلهم قوم دا سردار جندے کول جا کے لوگ کم کراؤ گے وہ سب تو زیادہ کمینہ ہوئے گا جنہوں آدھے نے چور چکا چودھری تے گنڈی رن پرتھان کام کرانے نے آخے اتنے شریفاں دا کام نہیں لچے کول چلو کیونکہ اندر ڈیرے تے سارے نے کھندار بھی اتے لبنا قوم دا غدار بھی توجہ نہیں فرمائی ہر قسم دا مردار اتے ہی لبنا میرے پاک نبی نے فرمایا وَأُكْرِمَ الرَّجُلُ مَخَافَةَ شَرِّهِ
بندے بندے عزت کرن گے کسی وڈیرے دی تے اندر شر تو بدماشی تو ڈر کے جے سلام نہیں کران گے تے ایک کمینہ ساڈے وچھے کٹے کھلا لوے گا. گڈی لنگے گی سر سلام علیکم سر بیٹھو تے اندروں آکھے گا پرا مار بئی مان مدنی سونے تیرے بولن تو صدقے یہ ہے نبی دا علم غیب انج لگتا ہے جی میں ویکھن ڈے سن وظہرت القینات گان والیاں بڈیاں سریام ہون گیاں سریام بولو اچھا والمعازف ساز واجے عام ہون گے سریام کھڑکن گے کھڑکدے پین ٹھیک ہے. سکول ساز تے گانے تے کنجریاں بناون والیاں نچن والیاں خود اوتھے بناندے پے بشوربت الخمور شراباں پئی پیویچن گیاں سریام پیاں پیویچن گیاں. اس قوم دے آمن والے پچھلے لوگاں نوں لعنت کرن گے برا بھلا آکھن گے وہ سکول پیا کھیندے پہلے لوگ جانور سن ہن جانور ہن چنگے نے ترقی کر گئے نے وہ ڈنگر سن وحشی سن انہاں نوں پتہ ہی کوئی نہیں سی بندے آندے کیویں ہوندے نے. میرے پاک نبی نے فرمایا جدو ایک کچھ ہوئے گا سر تک بو اند ذالک ریحن حمراء وزلزلۃ وخسفا ومسخا وقذفا وآیات تتابع كالنظام قطع سلكه تتابع فتتابع. میرے پاک نبی نے فرمایا جدو ایک کم ہون گے اس لیے انتظار کریا جے سرخ آندھی دی سرخ آندھی لال طوفان چڑھن گے. اب چڑھیا سی مینو ہارون آباد تو فون آیا سی ایک سنگی کیتا انہیں آخیا اتنے کئی پنڈا اگ لگی ہوئی اتو اگ برسی ہے پنڈ سڑ گئے نے ریحن ہمراہ وزلزلۃ زلزلے دا انتظار کریا جے آیا 10 لاکھ بندے دا پتہ ہی کوئی کدھر گیا. اور زیادہ غرق کون ہوئے نے سکول 8000 سکول صرف سرحد دے صوبے وچ غرق ہو گئے کنے یہ تے سکول یہ تے بیان رہندا اخبار دا تے اخبار ہمیشہ کوڑ ماردا ہون دے زیادہ نے تے دستے تھوڑے نے کدھر توبہ نہ کر لیں یہودی دے پتر نے وہ پھر 8000 انہوں نے دسیا سرحد صوبے 3500 لڑکی امیر سرمایہ دار لوکاں دی ٹھنڈے علاقے دے کالجاں وچ گڑدی سی پئی میں کی آخ بیٹھا او اچھا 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 مڑ یار دیسی بندے مڑ لفظ نکل ہی جاندہ خیر او جناب جی اوتھے پوری ادھر وے آیا نا خدا دا عذاب تے عمل ہو رہا سی علم سے اندر علم تے عمل ہو رہا سی اللہ دا نور سی میرا شعور سی علم حاصل کرو چاہے چین جانا پڑے وہ بیچارے اوتھے علم فیض حاصل کرتے سن پائے شعور پاندے سن پائے رب نو جو رحم آیا ہے نا تو انہیں زمین پاڑی ہے تھڈو یونیورسٹیاں لبیاں ہی کوئی نہیں بھی اتنے ہے سن کے نہیں سبحان اللہ ہویا علم کنا ہے وہ جڑا غرق کراوے علم تے ہویا اچھا دوسرے نمبر تے کنڈا چکی تھانیاں دا تیسرے نمبر تے فوج دا 70,000 فوج غرق ہوئی ہے پتہ ہی کون کدھر گئی تو کنا دسی گئی
میرے کول راول پنڈی دا بندہ آیا ہے تاریخ لین واسطے اس رمضان دی. اس میں دسیا ایک دن زلزلہ آئی دوسرے دن اصا امداد دین گئے ہیں. انہیں آخیا 70,000 فوج دا پتہ ہی کوئی نہیں. مجاہد سن اللہ دی رحمت والے. اللہ تعالی آخیا میں تمہیں رہن نہیں دینا. ہاں جی میں تمہیں اتنے نہیں رہن دینا. تسی تھلے دے حقدار جے. ہاں جی تمہیں تھلے وار کے رحمت کرنی ہے. تسی مسلمانوں دے بم مرا سو کافر نہ لگ کے وہ قرآن ٹٹی خانے چھٹتے سن کافر. تسان دے سو ساڈے بھرا نے امریکہ کے ہم اتحادی ہیں. تسان قرآن دے مدرسے بند کرائے. آؤ میرے مجاہدو آؤ تے رحمت پاواں. ایک جہاز جو گیا ہے نا جہاز امداد دین واسطے کرنل صاحب نہیں لبا. 5-7 کرنل سن کوئی برنل سن. وہ برنل کرنل رب تن دتا جی چیلا گڈی دا نا انج گٹے کھڑے سن. اچھا چوتھے نمبر تے اللہ نو رحم آیا ہے ہسپتال سے. کہنا پہ کیونکہ انہاں بڑی مہربانی ہوتی ہے قوم سے کہ نہیں. ہاں ادھر کسی کا مریا ہوئے آدھے 10,000 رکھ تے چکے گا. پنا مراد آ موئے نو تے ڈاکو بھی چھڈ دیندا ہے. پر سب کے ترقی والے تو بڑا مہربان ہے. قوم دے خدمت گزاراں دے رحم تو صدقے. ابا مریا پیا مسلمان مریا پیا. عیسائی دے ہاتھ کٹاون گے. عیسائی چھرے مارے گا سری پاڑے گا سینا پاڑے گا سیوے گا سیبے دے نال مونج دے نال. عیسائی چوڑا پیو نو پیسے دتی آنے چوڑے دے ہاتھ کٹائی بھی آنے یہ آدھے پوسٹ مارٹم کرا ہو. اچھا انج کسی دے پیو دے منہ دے اتنے کوئی تھپڑ چ مارے مرے دے وہ کی کرے گا. اچھا اپنا تھپڑ مارے تے گل پی جاسی تے چوڑے دے ہاتھوں کٹائی بھی آندا ہے پیسے بھی لائی آندا ہے. صدقے صدقے ترقی بھیج لعنت سکول پہ. جیڑا نہیں پاوے گا میری طرفوں دے لعنت. لعنت پونے خدا دی چوڑے دے ہاتھوں. یہ ہے سکول. میرا نبی سرور فرمائے کسر و عظم المیت کا کسرے ہی حیا. فرمایا مردے دی ہڈی توڑنا ایویں حرام ہے جویں زندہ دی توڑنا حرام ہے. وہ نبی فرمایا مردے دا جنازہ چک کے ٹرو تے ہولی ہولی وہ نبھاو تے ہولی ہولی تکلیف نہ ہوے. توجہ نہیں ہو فرمائی. کھڑیاں نے تیسرے نمبر تے نرساں کھلوتیاں اوتھے بھی کھلوتیاں یہ ہر پاسے کھلوتیاں نو. ہاں جی وہ پھر بختاں والی اتنے ڈولے لال بلیاں ایتھے جاٹا نکلیا ہوندا مریض نو آن کے دوائی دیندی ہے. ایک بیماری مریض دی نکل جاندی ہے پر دل والی لگ جاندی ہے. وہ میں اگلے دن لاہور دے ایک ہسپتال گیا. لاہور دے ہسپتال وہ نواں کیڑا اتفاق ہسپتال جان دو. اتفاق ہسپتال ایک مریض پیا سی. میں پوچھن گیا ایمان نال مریض پائے تو ویکھی جان. ابا لما پیا پتر آنکھ ملاؤ دیا. قسمیا میں قسم خدا دی کر کے آنا میرے سامنے قرآن پہ نہ مراد جراثیم لانتی رب سونے نو کیوں غضب نہ آئے.
سجنا میرے نبی فرمایا جدی گل کدی ٹل سکتی نہیں. پہاڑ اپنی تھان تو ہٹ سکتا ہے پر مدینے والے دی گل نہیں پھر سکتی. نبی سرور نے فرمایا انتظار کریا جے سرخ آندھی زلزلہ خس فن زمین دھس جانا بیٹھے ہون گے موجاں لگیاں ہون گیاں بندے نہیں لبن گے عمارت بھی نہیں لبے گی کدھر گئی. قسم خدا دی ساڈے کول اوتھے لاہور ایک کوٹھی دے اوتے بندہ کام کردا ہے اون دے 400 رشتہ دار بالا کوٹ ختم ہوئے نے 400. انہیں آخیا ایک 3 منزلہ ساری عمارت سی مولوی صاحبہ حشرے ہوئے 3 منزلہ عمارت سن زمین دا منہ کھلا 3 منزلہ عمارت انج دبیے کہ صرف چھت تو دیکھ رہی ہے دنیا ویکھ رہی ہے. 3 منزلہ عمارت تھلے خس فن زمین ڈھس جانا مسخن شکلاں بگڑنا کوئی باندر دی شکل کوئی کسے شے دی شکل اے عذاب پتہ نہیں کدو آنا ہے. اللہ دی پناہ قذفن اتو پتھر برسنے فرمایا تے عذاب مسلسل پھر لگے آون گے. اگوں نبی دتی ہے مثال فرمایا جویں ڈور دے وچ مڑکے پروچے ہون تے او ڈور جاوے ٹٹ تے مڑکے وارو واری ڈگدے نے. حضور نے فرمایا پھر انج عذاب وکھرو وکھرے ون سبنے ایک دوے دے پچھوں لگے ہون گے. حالے تک زلزلہ لگتا پھرتا اج کل پھر اخبار چیا سی کراچی بھی آیا ہے. ہوں ایک کتی دے پتر تے آندے نے اچھا جی تھلے زمین دے پلیٹاں نے میں کیا ہو تہاڈی اما حلوا پوڑی پی کھاندی سی او پلیٹاں تھلے وڑ گئی نے تہاڈی اما ویندی رہی ہے میرا حلوا پوڑی کدھر گیا. لاکھ دی لعنت وے نا مراد کافر نہ قسم خدا دی وے نا سورا نو پوچھو سورو یہ جڑی پلیٹاں کڈی کھڑے جے یہ پلیٹاں ہونی ہلنیاں سن. یہ پاکستان نو اینے سال گزرے نے اج تک پلیٹ نہیں ہلنی. یہ ہوں تھلو پلیٹ تیرے پیو ہلائی ہے کافر نے. ہاں یہ کیوں انج دی بکواس کرتے نے بھائی تاکہ میاں آخو یہ انج ایک حادثہ ہے خدائی عذاب نہیں تاکہ خدا دا عذاب جو نہیں سمجھن گے تے اے پھر یہودیاں دے طریقے نو چھڈن گے نہیں توبہ نہیں کرن گے. ہاں ایمان نال تا کر کے یہودی چاہتا ہے مرن ہوں امداد دین آئے کھڑے نہیں. برطانیہ امریکہ امداد دے رہے ہیں بولو. اچھا میں تیرے تو سوال کرنا یہ سکولی لانتیاں دے پہن آخے جی ویکھو مولویاں نالوں تے چنگے نے مولوی کنے ٹرک گل دیتے ہیں ویکھو تے جہازاں دے جہاز گھلی آوندے نے. میں پھر سوال کیتا لاہور ایتھے کر دینا کوئی مائی دلال ہے تو جواب دے چھڈے زبان کٹا دے سا. میں پوچھنا انہاں زلزلے والوں دی جڑی امداد ہو رہی ہے وہ مسلمان سمجھ کے انہاں دی امداد پہ کرتے ہیں یا انسان سمجھ کے کر رہے ہیں؟ کافر. پھر میری گل تو کافر جڑے دے رہے ہیں امداد وہ انہاں نو مسلمان سمجھ کے دیندے نے پے یا انسان سمجھ کے دے رہے ہیں؟ انسان سمجھ کے نا کیونکہ کافر تے مسلمان دا دشمن ہے نا ایویں نا. مسلمان سمجھ کے تو کبھی امداد نہیں دے گا انہیں تو دینی ہے انسان سمجھ کے ایویں نا. ہوں میرا سوال ہے کہ جے انسان سمجھ کے انہاں نو امداد دیندے نے پے خدا دے ماریاں نو تے عراق تے افغانستان دے قبائل علاقے جنہاں وچ ایک ایک بم نال اوہی کافر 30 لاکھ مسلمان ماری آوندے نے او کتے بلے نے
نہ اس قوم دا ضمیر رہا، نہ عقل رہی، نہ شعور رہا. قسم خدا دی سکولی کھوتے تو بہڑا ہے. ہاں وہ تو آدھے نا یہ جڑا دوسرا طبقہ انہوں آدھے نے جانور، میں آنا وہ ڈنگر نے. اور میں سکولی پتا کنو آنا جڑا سکول دے نظام نو جائز سمجھے، سکول نو جائز سمجھے، باویں چٹا ان پڑھ ہوئے. جڑا سکول نہیں نہ پڑھیا، سکول پڑھیا ہے بھاویں 10 ڈگری علامہ اقبال آنگوں کیتی ہیں، لیکن پڑھ کے تے آندا میں پچھتایا، توبہ کیتی اللہ نہ تیری. وہ سکول ہی نہیں، مومن ہے. وہ مومن ایمان نہ عقل ماری. میں پوچھنا لانتی ہتھاں نال تیری فوج تیرا ساری گورنمنٹ یہود و نصارا تے امریکہ تے برطانیہ سارے رل کے 30 لاکھ مسلمان مسیتاں وچ، قرآن وچ، بال وچ، جانور وچ، ہر شے تھلے ساڑی آؤندے نے. وہ کتے بلے نہیں، وہ انسان نہیں. اچھا جنہوں رب مارے انہاں تے ترس آوے تے اپنے ماردیاں ہلاک کردیاں اتنے کوئی رحم نہ آوے. وہ لانتی امداد نہیں کر رہا. سن وہ کیوں پیا دینا ہے بھئی انہاں دی ایک فصل تے میں کٹا چڈی ہے. میری تہذیب طریقہ تعلیم انہیں اپنایا، غرق ہوئے نے، انہوں نے نبی دس گیا سارا کچھ کہ انج عذاب آؤ گے جدو کام کرن گے. تو جہے نبی دسے نے ایمان نال دس اس لیے پورے ہونے ہے نہیں کہ نہیں؟ جہاں گلا پہلے سنائی نے ہیں پوریا نے وہ تو جانتے سن پوریا ہو گئی، عذاب آنے ہی آنے نے. پہلو ادھروں ہی ہاتھ کافراں تو ہی رب سونے پایا. امریکہ دا 2 کروڑ بندہ مر گیا تو ہوں نواں طوفان پھر اٹھا آیا. 70,000 فسیا پیا. میں کیا 70,000 اخبار دسیا 70,000 دا ہونا 70 لاکھ. کیوں یہ انہوں دی گل اس واسطے نہیں دستے کہ انہوں دے پیکے اصا وا سورے رن ہمیشہ پیکیاں دی گل. تا کر کے مولی دی گل ہوے نا نہ بھی ہوے تا بھی اخبار پہ آتی ہے. انہوں دی ہوے بھی صحیح. نانے مامے نے بےزتی چنگی نہیں ہوتی. 70 لاکھ پھر پھسیا پیا. 70 فٹ اچا طوفان سمندر دا چڑھیا. 2 کروڑ پہلو بندہ مر گیا. 2 کروڑ تو کی سمجھنا ہے؟ ظلم دی سزا نہیں لبدی. یہ باطل میں کدتا پھرتا ہے، ایویں نچتا پھرے گا، یہ کسے نہیں پوچھنا. چلیا اقدار ہے اندر وعدے نے پکے. جدو سڈے دین اسلام نو حقیر سمجھ کے چڈن گے اصا نہ پلا گے. اصا مختلف فضا دیا گے. تو انہاں ایک فصل ساری کٹا چڈی ہے. انہاں سوچیا مت پچھلیاں نو کوئی توبہ دی توفیق ہوندی ہوے تے بچدے ہون. ہن امداد گھلو مڑ ساڈے نال لگن گے، اگلی فصل مڑ تیار چکرائیے. ہن سمجھ لگی ہے؟ ورنہ ہوندا کی لگے کتے دا سور کدی انساناں دے طرف کھاون کھاندے نے. نہ یہ دس بھی سور جہا سور وہ چاہتا ہے بھی کماد لوکاں دا میں محفوظ رکھا. سچی بولی ہے نہ جی رکھد تو کرسی دے کے نہ سور نو رکھ بہا دے کماد کا تاکہ بچے رویں ٹانڈے ایویں نا. گدڑ چاہتا بھی خربوزے محفوظ رہن. اچھا تو ساری بھولی قوم امداد پہ دینی ہے. امداد کنہوں دے رہے ہیں؟ سن میں کیا مرو کنہوں دے جی پہ گورنمنٹ دے دیں پہ تھی پہنچاؤ. میں کہ دسو
سپ دے منہ گڈی آوے تے اگلے نو مہمانی دے گا. کتے دے منہ ہڈی آوے تے انہیں اگلے نو آخنا تو کھا لے میری خیر ہے. مول اگلے دن اخبار میرے کو دوپہر اخبار پیا اتنے ایڈی موٹی سرخی لگی سی لاہور دے اخبار راول پنڈی کے اعلی افسر امداد کے خیمے بیچ کر کھا گئے. میں کیا اپنی پی گے وہ اوترے دے کنہاں نو پے جے. دوسری گل یہ اوتھے بندے تھوڑے رہ گئے نے, چوکھے تر گئے نے. دکان سودا ہر شے پیچھے پئی ہے, پچھوں پٹن گے تے ہر شے پئی. اوتھے تے کھاون والا کوئی نہیں. کنو امداد کھلی آؤندے جے. توجہ نہیں ہوتی تھی. جلی دنیا امداداں پہ دینی تا کر کے انہاں بچارے جڑے رہ گئے نا مگر انہاں بیان آئے دن بیان بھی دینا ہے کہ فلانے 7 دن ہو گئے نے بھوکے پے نے. میں کہ نہ مراد درک ہزاراں ٹرک پہنچ گئے نے. اینا پیسہ پہنچیا آیا ہے کہ نویں سروں شہر بن سکتے ہیں. بن سکتے ایمان نال دا پتہ نہیں خرباں دے حساب سے کوئی آیا ہے ایویں نا. انہوں نے بیان آتے ہیں اصا 7 دن بھوکے آئی ہے کوئی. یہ مطلب ہے وہ ایڈے مہربان تو سڑک تو لنگدا ہوئے تو لنگدے نے لوٹ لے. اچھا وزیر دے ڈیرے دے ڈاکو, ڈی ایس پی دے ڈیرے دے ڈاکو, ایم پی اے دے ایم این اے دے ناظماں دے, یہ میرا مطلب ہے ساری برادری انہاں دی اپنی ہوتی ہے نا. وہ بندے ٹپا کے سڈے گھراں وچ تے دہ بندے مرا کے تے سارا مال لٹا لیندے نے. اچھا یہ ساڈے تے لٹا لیندے, انہاں دے تے ترد کھاون گے, انہاں تے مہربانی کرن گے. سجنا رب وحدہ لا شریک مولا دے قانون بڑے سخت نے, بڑے سخت. اس واسطے اپنے آپ فوری طور تے میرے شیخ مکرم فرماندے سن, ایتھے بھی فرما گئے سن تقریر کہ جڑے پڑھ رہے جے سکول چ لگ نہیں سکتے. آپ فرماندے سن لگ نہیں نہ لگ سکے. انہوں نے ہے بڑیاں امنگاں سن, انج کریں گے ڈی ایس پی لگے گا, ایس پی لگے گا, چوچا لبا ہی نہیں, لبنی لگنا کہڑے پاسے گے. وہ میرے شیخ فرمایا قرآن حدیث وچ بھی آیا یہ لگ نہیں ہو سکتے, انہوں نے ویزے اگاں لگ گئے نہیں. قسم خدا دی کر کے انہوں بچا لے. جی مجھ گاں گھر چ رکھ لینے, ہوں دھی پتر بھی گھر چ رکھ لے. اللہ دے عذاب تو اس ماحول تو بچا کے تے بچ جا, اولاد بھی بچا لے. کفر تو ٹٹ جا, نبی دے دین نال لگ جا. قسم خدا دی عذاب جے آ جاوے گا جڑا یہود دے سکول ٹی وی ووٹ دے خلاف ہوے گا, رب اونوں بچا لوے گا, باقیاں نوں غرق کر چھوڑے گا.